العالمین اللہ جل جلالہ و عظم نوالہ و اتم برہانہ و عظم شانہ و جل جلالہ دی حمد و ثنا نبی مکرم نور مجسم شفیع امت رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دی پاک اور بلند بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستوں عزیز ساتھیوں اج دی یہ محفل پاک بسلسلہ عرس مبارک بابا رانجن شاہ انہاں دے عرس دے رانجن انہاں دے عرس دے موقع دے آج محفل میلاد مصطفیٰ سجائی گئی ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعائے خالق کائنات میرا آنا تواڈا آنا ساڈا پڑھنا پڑھانا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اسی دعا گو جڑے آئے سن چلے گئے اللہ انہاں دا آنا جانا بھی اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ حضرات جی وقت لمبی چوڑی گفتگو کوئی نہیں، جواب بھائی نے میں دسیا سی کہ بخار ہے لیکن انہوں نے میں حکم کیتا ہے تے انہوں نے حکم دی تعمیل کردے ہوئے میں پہنچ گیا، لیکن جے تے تسی ساتھ دیو گے تے پھر بخار نہیں اسی ذکر اہل بیت کران گے، جے تسی ایڈی ٹھلی زبان نہ رکھی تے پھر میرے خیال دے مطابق ایک گل جڑی میں سوچ کے آیا وہی سنا سکاں گا، سنانیاں میں دو نے، جے تہاڈی سبحان اللہ آؤندی رہی تے دوجی سناواں گے نہیں تے آپاں ایک تے بس کر دیاں گے۔ ایڈی ٹھلی سبحان اللہ ایک لیے ذرا باواز بلند بول دے سبحان اللہ۔ یہ تے میں ترلا کیتا منت کیتی تے تسی بولے نہ ہن اپنی مرضی نال ایک باری آکھو سبحان اللہ۔ ایتھے کام رکھیا جے تے میں تہاڈا کام تھلے نہیں آن دیندا۔ نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ پڑھی، اس حدیث مبارکہ کو اپنے اج دے اس بیان دی شروعات کر رہے ہیں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے توجہ میرے اللہ تے گل بڑی چاس والی ہے، بڑا مزہ آئے گا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ان ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال انی رأیت رسول اللہ، عربی دے لفظ سن تسی چپ کر کے سن لے، سمجھ نہیں آئی ہونی، ترجمہ سنان لگا جنہوں ترجمہ سن کے چاس آوے نا تے جے دے دل دی مراد بھی اے جو وے جڑے ترجمے دے الفاظ نے تے او بندہ چپ نہ روے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انی رأیت رسول اللہ، میں رسول اللہ نو ویکھے ہے۔ اللہ تو اڈیاں جوانیاں سلامت رکھے۔ آپ فرماتے ہیں انی رأیت رسول اللہ، میں رسول اللہ نو ویکھیا تھے، جملے اگلے بھی بڑے پیارے نے۔ ویکھیا کتھے وے؟ فی طریق المدینہ، مدینے دی گلی اندر ویکھیا ہے۔ فی طریق المدینہ، مدینے دی گلی اندر ویکھیا ہے۔ ہون سرکار دا انداز کی ہے مدینے دی گلی چڑھن دا، مدینے دی گلی چلن دا مصطفیٰ دا انداز کی ہے۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں واہو حامل حسین ابن علی ابن ابی طالب، جنہوں سن کے تے سینہ ٹھنڈا ہوئے نا اور چپ نہ رہے۔ آپ فرماتے ہیں میں رسول اللہ نے ویکھیا ہے، مدینے دی گلی مصطفیٰ دے قدیاں دے حسین ابن علی ہے۔ فرماندے نے مدینے دی گلی مصطفیٰ دے قدیاں تے حسین ابن علی ہے۔ حضرات جی وقار ہون جدوں نانے نے نواسے نو چکیا ہوئے، جدوں چاچے نے پتیجے نو چکیا ہوئے، مامے نے پانجے نو چکیا ہوئے، انداز کی ہوندہ ہے پانجے دے قدم، پتیجے دے قدم، نواسے دے قدم نانے دے سینے دے ہوندے نے، اور نانے او جڑا نانے دے ہاتھ نے نا او دے پیران دے ہوندے نے۔ اچھی بولے سبحان اللہ۔ میں دسنا چاہنا سرکار نے آپ نے کندیاں تے بٹھایا کیوں؟ وجہ کی سی کندیاں تے بٹھان دی؟ آپ نے کندیاں تے بٹھا کے مینوں تینوں ایک بڑا اچھا درس دیتا ہے۔ یہ تسی اچھی سبحان اللہ کو تے میں دسنا چاہنا او درس کی سی؟ عربی دا ایک محاورہ بولیا جاندہ فعل الحکیم لا یحلو علی الحکمہ، حکیم دا کوئی کام حکمت تو خالی، حکیم دا کوئی کام حکمت تو خالی، میں نہ آج کل دے حکیم دا کام حکمت تو خالی ہو سکتا ہے، مصطفیٰ دا کوئی کام حکمت تو خالی نہیں ہو سکتا۔ یہ تسی اچھی سبحان اللہ کو تو میں اپنے انداز ہی دسا مصطفیٰ دے کندیاں تے حسین ابن علی نو چکن دی حکمت کی ہے۔ حضرت امام امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ کو امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ کو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم اپنے قدیاں تے اٹھا کے مینوں تینوں درس پہ دیتے رہے، مینوں تینوں دعوت دے فکر پہ دیتے رہے، لوگوں
इंज जेड़ा ना गुजारा नहीं होना, इस तरह मज़ा नहीं आना। मैं बुखार भी जे अपना कम अज़ कम अद्धा किलो खून साड़ा तो तुहाडा तो कम अज़ कम पाव को तो सड़ना चाहिए ना। एक केड़ा केड़ा जेड़ा सैयद ज़हरा पाक के बच्चों का भी नौकर है तो हुसैन पाक का भी नौकर है, जरा हाथ चुको ना। इमामे अली मुकाम का भी नौकर है, इमामे अली मुकाम के मनण वालियां का भी नौकर है, जरा हाथ चुको। तो असी तो अपने बच्चों भी दरस ही देना है, असी अपने बच्चों को अपनी आल औलाद को दरस ही देना है। अज़मत आले नबी बोल ना जाना, तुहाडी आवाज़ आनी चाहिए, ओदी मैनूं अजे जरूरत नहीं, मैनूं तुहाडी जरूरत। जिन्नी देर तक तुसी नाल नहीं ना पढ़ना उन्नी देर तक अगला मिसरा नहीं आना। तो सीने का जोर ला के आखो अज़मत आले नबी बोल ना जाना। ए मदीने शरीफ दियां गलियां ने, इमामे अली मुकाम सरकार ने अपने कंधे ते चुकिया है, तरस की मदद ने अज़मत आले नबी बोल ना जाना। लोगो अज़मत आले नबी बोल ना जाना, लोगो अज़मत आले नबी बोल ना जाना, लोगो अज़मत आले नबी बोल ना जाना, लोगो देखना गैर की बातों में न आना, लोगो देखना गैर की बातों में न आना, लोगो। और जब फरिश्ता अजल सुन्नी का तारुफ पूछे, जदों मलकुल मौत तेरा ते मेरा तारुफ पूछे, असी अल्लाह दी बारगाह दे अंदर दुआ करते हां, रब्बल आलमीन जदों इज़राइल मेरा ते तेरा तारुफ पूछे, सानू ए तौफीक दे देनी, असी मलकुल मौत नूं ए दस सकीए मैं गदाए दरे ज़हरा, मैं गदाए दरे ज़हरा हो बताना। जेदी मां ने उन्हें सैयद ज़हरा दी लोरी दे के दुध पिलाया है, वो बंदा बोलेगा मैनू यकीन है अज भी इस महफिल जान वाला सैयदा ज़हरा दा भी गुलाम है, उन्हां दे बच्चियां दा भी गुलाम है, उन्हां दे वालिद दा भी गुलाम है। कोई ज़ुबान खामोश ना रहे, दुआ करो रब तौफीक दे देवे, असी अपना तारुफ दे पेश करिए। मैं गदाए दरे ज़हरा हूँ बताना, मैं गदाए दरे ज़हरा हूँ बताना। दुआ करो तेरा ते मेरा जदों जनाज़ा उठदा होवे, लोग इशारे कर कर के पूछण ए केदा जनाज़ा है, असी ते दुआ करने आ। कोई ये ना आखे खतीब दा जनाज़ा है, कोई ये ना आखे नदीम दा जनाज़ा है, कोई ये ना आखे सना खान दा जनाज़ा है, कोई ये ना आखे शायर दा जनाज़ा है, कोई ना आखे हाफिज दा जनाज़ा है, कोई ये ना आखे आलिम दीन दा जनाज़ा है। तेरा ते मेरा जनाज़ा उठदा होवे, लोग इशारे कर कर के आखण ये गदाए दरे ज़हरा, ये गदाए दरे ज़हरा है बताना। लोगो एक बार मेरा मिलके पढ़ लो अज़मत आले नबी बोल ना जाना। हज़रत वकार इमामे अली मुकाम नूं सरकार ने कंधियां ते चुक के मैनू तेनू दरसे दिता है, लोगो ये मेरी बेटी दे बेटे ने, मेरे बेटे ने, इन्हां दी अज़मत भुल ना जाया जे। ते अज कुछ लोग आप दी अज़मत बयान करदे आप दी अज़मत घटा देंदे।
عظمت بیان کردیاں کردیاں اپنے لواندے نے کہ اسی بڑا ذکر حسین پہ کرنے ہاں، لیکن وہ جڑی عظمت ہے نا وہ کٹا دیندے نے، کٹاندے کیویں نے؟ واقعہ کربلا بیان ہو رہا ہے تو مجبور حسین ساڈے سامنے پیش کیتا جا رہا ہے، حسین نو مجبور بنا کے مظلوم بنا کے ساڈے سامنے پیش کیتا جا رہا ہے۔ تے اسی اہل سنت ہاں، میں جڑا جملہ کہنے لگا کہنا میں آرام نالے تے میں پتہ لگ جائے کنوں سمجھ آ گئی ہے، اسی مجبور حسین نو نہیں مندے، اسی منگن والے حسین نو نہیں مندے، اسی ونڈن والے حسین نو مندے۔ جڑا جڑا تے ونڈن والا حسین نو مندا ہے نا وہ ایک بڑی باواز بلند آکھے سبحان اللہ۔ میں اپنی آخری گل سنان لگا، نبی پاک علیہ السلام دے اس نواسے نے جدوں شہر مدینہ چھوڑ دیتا، شہر مکہ بھی چھوڑ دیتا، وہ کیوں چھوڑیا کیویں چھوڑیا پھر کدی ملاقات ہوئی تے دساں گے کیوں چھڈنا پیا، چھوڑ دیتا۔ رستے جاندیاں جاندیاں نا نبی پاک علیہ السلام دے صحابی نے حضرت عبداللہ ابن مطیع کربلا تو پچھے تے مکہ شریف تو اگے انہاں دا ڈیرہ ہے، آپ نے جدو دور جاندیاں ویکھیا نا کہ اے تے خانوادہ رسول جا رہے ہیں، اے تے خانوادہ رسول ہے، نواسہ رسول ہے، آپ نے جا کے سواری دیاں مہاراں پھڑ لئیاں، سواری دیاں مہاراں پھڑ کے نا تے ہاتھ جوڑ دیتے۔ میرے امام علی مقام نے پوچھا تسی کون ہو تے میری سواری دیاں مہاراں کیوں پھڑیاں نے؟ تے حضرت عبداللہ ابن مطیع نے جڑا تعارف پیش کیتا جو اچھی سبحان اللہ کو تے میں دساں، حضرت عبداللہ ابن مطیع ہاتھ جوڑ کے رد کرتے ہیں یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے۔ جیدہ تے ہے نا ادھر ہاتھ چوک کے میں نے دسو، میں تے حسینی پکا حسینی ہے، حسینی وہاں دا دودھ پیتا ہے تے حسینی ہے، جیدہ ہے نا وہ ہاتھ بھی چکے تے آج اس مسجد دی در و دیوار گواہ بنا لو، ایک کل قیامت والے دن جدو ہاتھ بھی چوپن زبان بھی چوپ ہوئے آزاد چوپن اس مسجد دیاں اٹاں گواہی دین رب العالمین گناہگار نے اے بد عمل نے بد کردار نے، پر میں گواہی دینی ہے نہ چھڑ دے ایک رات بہ کے نہ تیرے محبوب دے نواسیاں دا ذکر کیتا سی، جیدہ دل کرتا نا اٹاں گواہی دین۔ ہاتھ چوک کے میرے نال پڑھے حضرت عبداللہ ابن مطیع سرکار دیوار کا وچرت کر دینے یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی سارا شعر نہیں ہوتا کہ حسینی ہے، بابا نے بلندہ کھنا یہ دل بھی حسینی حضرت عبداللہ ابن مطیع عرض کرتے ہیں سونیا نال میرا ڈیرہ ہے تے مہربانی کر کے میرے ڈیرے تے پھیرا پا دے ہو، اللہ کرے آج دی اس رات دا صدقہ جڑا اچھی سبحان اللہ کے امام علی مقام آپ تے آپ دے نانا جان او دے آل بھی پھیرا پا دے۔ حضور نال میرا ڈیرہ ہے مہربانی کرو ذرا کو دعوت کرنی ہے، آپ ڈیرے تے لے گئے، دعوت کیتی گئی، کھانا کھا لیا، کھانا کھان تو بعد نا انج کر کے عبداللہ ابن مطیع نے ہاتھ جوڑے عرض کیتی حضور اسی سنے ہیں صحابہ کو لو سنے ہیں سرکار جڑے کنویں دے اندر اپنا لعاب جو سٹھ دے سن رب او دا پانی مٹھا کر دیندا سی، حضور اسی سنے ہیں خشک کنواں ہوندا سی سرکار اپنا لعاب رکھ دے سن رب پانی عطا فرما دیندا سی۔ حضور اساں سنے ہیں توانوں سرکار نے اپنے لعاب نال گڑتی دیتی ہوئی ہے، توانوں سرکار نے اپنے لعاب نال گڑتی دیتی ہوئی ہے۔ حضور اب میرے ڈیرے دے پیچھے انداز ویکھو حضرت عبداللہ ابن مطیع دے منگن دا، پہلے نانے دیاں تریفاں
پہلے نانے دیاں تریفاں نانے دی عزت و عظمت و مقام بیان کرن تو بعد عرض کردے نے حضور نال میرا ڈیرا ہے نا اے دے پیچھے ایک کھوہ ہے او دا پانی کوڑا بھرا ہے پہلی گل ہے کہ 6 مہینے بعد آوندا ہے جی آ جاوے تے گھٹ گھٹ آوندا ہے جی او کڈ لئیے کوڑا اینا ہونٹھاں نال لایا نہیں جاندا او منہ نال لایا نہیں جاندا میں دسنا ہے چاہنا اسی منگن والے حسین نو نہیں مندے اسی ونڈن والے حسین نو مننے ساڈا حسین ونڈن والا حسین ہے اچھا حضرت عبداللہ ابن مطیع دے نال حضرت امام علی مقام اس کنویں تے پہنچ گئے اچھی بولو سبحان اللہ حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ آپ اس کنویں تے پہنچے نے اس کنویں وچوں پانی کڈیا گیا میرے امام نے اپنے منہ دے اندر وہ پانی رکھیا اپنا جھوٹا پانی جھوٹے پانی دی کلی امام علی مقام نے اس کھوہ دے اندر سٹھی ہے راوی فرماتے نے اس کنویں دے اندر پانی جان دی دے میرے امام دا نواب تھلے پہنچن دی دے میرے امام دا ذکر سنن والے ہو اگلے جملیاں تے کوئی چپ نہیں رہے گا راوی کہتا ہے پانی تھلے پہنچے آوے نواب تھلے پہنچے بعد چے کنویں دا پانی پار آ کے میرے امام نے قدماں نوں سے پیا دیتا ہے حضرت عبداللہ ابن مطیع فرماتے نے پہلے تے او پانی جڑا منہ نال لایا نہیں جاندا ہن اسی منہ نال لایا ہے توجہ بیان کریا جے پہلے منہ نال لایا نہیں جاندا ہن منہ نال لایا نہیں جاندا آپ فرماتے نے وہ کنویں دا پانی اتنا میٹھا ہو گیا پہلے منہ نال لایا نہیں جاندا ہن تھلے لایا نہیں جاندا تے میرا ایمان میرا عقیدہ پتہ کی ہے حضرت عبداللہ ابن مطیع دی جدو مراد پوری ہو گئی جدو منت پوری ہو گئی جدو خواہش پوری ہو گئی تے آپ بھی لوگوں کو یہی درس دیندے نے جسے مل گیا کملی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ ملا ہے بلا والے دنیا کا وہ کیا کرے گا جسے آپ کا ستانہ ملا ہے اذان دیے جا نمازیں پڑھے جا اذانیں دیے جا نمازیں پڑھے جا شب روز سجدوں پہ سجدے کیے جا اذانیں دیے جا نمازیں پڑھے جا شب روز سجدوں پہ سجدے کیے جا تے سجدے قبول کے دینے نمازاں قبول کے دیا نے نمازیں پڑھے جا اذانیں دیے جا شب روز سجدوں پہ سجدے کیے جا توجہ میرے اذانیں اسی کی نمازیں اسی کی اذانیں اسی کی نمازیں اسی کی جسے پنج در کا گھرانہ ملا ہے اذانیں اسی کی نمازیں اسی کی جسے پنج در کا گھرانہ ملا ہے حضرات جی وقار حضرت عبداللہ ابن مطیع دی مراد پوری ہو گئی یہ گل جدو سنائی جاندی نا میرے بالکل آخری لفظ نے جے اس تو بعد تسی کیا تے کوئی نویں گل سناواں گا نہیں تے تقریر اپنی چھڑ دیاں گا جدو ایک گل بیان کیتی جاندی نا تے کچھ عقل دے انے علم دے یتیم
یہ گلاں کردے نے جے حسین نے اتھے کرامت وکھائی ہے تے کربلا وچ کیوں نہیں وہائی؟ اور میں کیا ہر جگہ کرامت والی نہیں ہوندی، کوئی جگہ ہوندی ہے کرامت والی، کوئی جگہ ہوندی ہے استقامت والی۔ جب کرامت ویکھنی ہے تے میں آکھیا ہاں ہندوستان کی سرزمین تے اجمیر تے ٹبے میرے امام علی مقام تے پتراں دا پتر غلام ابن غلام 26 نمبر تے معین الدین چشتی اجمیری آپ نے ڈیرا لے اجمیر کے اندر لوگوں نے پانی بند کر دیتا، آکے دوستاں نے دسیا، آکے یاراں نے دسیا حضور انہیں توڑا پانی بند کر دیتا ہے۔ آپ فرمان لگے نا لوگاں کامی پھڑ لیا سید آلیاں دا پانی بند کرنا۔ معین الدین چشتی اجمیری آپ نے لوٹے کو حکم دیتا، لوٹے دے اندر ساری اناس ساگر جھیل دا پانی جمع ہو گیا۔ میں کیا وقت لیا انیا اور یتیم العلم آپ ایک حسین دے پترہ دا پتر غلامہ دا غلام معین الدین چشتی اجمیری کو رب نے ایک طاقت عطا کی دیئے، پھر تو حسین دی طاقت دا کی میں اندازہ کر سکتا۔ رب نے طاقت دیتی ہے، اس حسین کی طاقت کا اندازہ کی ہو سکتا ہے۔ ہر جگہ کرامت والی نہیں ہوندی تے ہر جگہ استقامت والی نہیں ہوندی۔ جتھے کرامت وکھانی سی میرے امام نے کرامت وکھان دی اخیر کیتی ہے، جتھے استقامت وکھانی سی میرے امام نے استقامت دی اخیر کیتی۔ تو پھر اسی کیوں نہ آکھیے تے اسی کیوں نہ لوکاں نوں دسیے حسین بس حسین بس حسین۔ میری تقریر ختم ہے، تقریر میری جڑی نہ وہ ختم ہو گئی ہے، لیکن ہون گل ہے کہ کوئی ہاتھ تھلے نہ روے جدہ اے یقین ہے نا حسین ورگا ہور ہے ہی کوئی نہیں، وہ ہاتھ چکے ذرا جدہ یقین ہے۔ جب پڑھنا بھی میرے نال سارے آنے میں حسین بس حسین بس، اگے تسی پڑھنا ہے حسین بس حسین بس حسین بس حسین بس حسین بس حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اللہ رب العالمین ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ وما علینا الا البلاغ المبین۔ یار زندہ صحبت مت